قرآن پڑھیا کرو تے شفاواں حاصل کریا کرو بعض کات انج ہوندا ہے بندہ رات نو سون جاندا ہے صبح سویرے اٹھ کر کے ویکھدا ہے ہوندے کچھ کپڑے کٹے ہوندے نے ہوندے کپڑیاں تے خون دے چھینٹے لگے ہوندے نے یا گھر دے اندر گوشت دے چھوٹے چھوٹے ٹکڑے موجود ہوندے نے یا جادو دا اثر ہو جاندا ہے شیاطین دا جنات دا اثر ہو جاندا ہے روایت صحیح البخاری دے اندر میرے پیغمبر نے قرآنی علاج دسیا ہے قرآنی نسخہ دسیا اینا چیزاں دے خلواز دے فرمایا کائنات دے لوگوں اپنے گھرانوں قبرستان نہ بڑھایا کرو اپنے گھران دے اندر قرآن دی تلاوت کریا کرو اور اگے فرمایا جس گھر دے اندر سورۃ البقرہ دی تلاوت کی جاندی ہے پہلا سپارہ بھی سورۃ البقرہ ہے دوسرے سپارے دے اندر بھی سورۃ البقرہ ہے تیسرے سپارے دے نصف تک سورۃ البقرہ ہے اڈائی سپارے اندھی سورت ہے انہوں تھوڑا تھوڑا کر کے بھی پڑھ لیا جا سکتا ہے فرمایا جس گھر دے اندر سورۃ البقرہ دی تلاوت کی جائے اللہ پاک اس گھر دے اندر شیاطین دا اثر جنات دا اثر جادو ٹونے دا اثر اللہ اس قرآن دی ایک سورت دی تلاوت دی برکت نال ختم کر چھڑ دینے نتا نال حضور دن جوڑ اپنا جیڑا کسے بھی قیمت وچ ٹوٹ دانی دل دی کے آری وچ توہین دا لام بوٹا جیڑا قبر وچ بھی کوئی پٹ دا نہیں اور جیڑی جگہ تے پڑھیا قرآن جاوے اس گھر نو ڈاکو لٹ دانی او بوے کلی دروے نا کک یارو ساتوں در کریم دا چھوٹ دا نہیں ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذاتی اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے خاص ہے اور درود و سلام انگنت لا تعداد بے شمار آقائی کائنات سید الاولین والآخرین امام المرسلین امام المجاہدین رسول الثقلین امام القبلتین سید الکونین امام اعظم خطیب اعظم سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے واجب الاحترام سامعین محترم دوستو بزرگوں اور عزیز ساتھیوں دنیا دے اندر اگر کوئی کسی وکیل نو سلام کر دے تو او دے کالے کوٹ دی وجہ تو کر دے اگر کوئی جج نو سلام کر دے تو کلمے قانون دی وجہ تو کر دے
اگر کوئی ڈپلومے والے نو سلام کر دے تو او دے اونچے عہدے دی وجہ تو کر دے، لیکن اگر کسی دے سینے دے اندر اللہ دا قرآن ہوئے تو انہوں جڑا بھی سلام کر دے اللہ دے قرآن دی وجہ تو کر دے۔ قرآن رب رحمان دا کلام جس مہینے دے اندر نازل ہوئے وہ سارے مہینیاں دا سردار، اور جس رات نازل ہوئے وہ رات ساریاں راتاں دی سردار، اور جڑے فرشتے اس قرآن نو لے کر کے آئے نے وہ فرشتہ سارے فرشتیاں دا سردار، اور جس نبی تے قرآن نازل ہوئے وہ پیغمبر سارے نبیاں دے سردار، اور جڑی کتاب نازل ہوئی ہے وہ کتاب ساریاں کتاباں دی سردار کتاب ہے قرآن پاک۔ صحیح البخاری دے اندر روایت ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے میرے صحابیوں تواڈے وچوں کوئی بندہ صبح سویرے بطحا دے اندر جائے، ایک میدان دے اندر جائے تو انہوں دو سرخ رنگ دیاں قیمتی اونٹنیاں مل جان اور بغیر قیمت دے بغیر پیسے آندے، وہ بندہ کڈا خوش نصیب بندہ ہے۔ جی معبود، وہ بندہ واقعتاً ہی خوش نصیب ہے جنہوں صبح سویرے دو قیمتی سواریاں مل جان اور پھر بغیر قیمت دے بغیر پیسے ادا کرن دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اینا او خوش نصیب بندہ نہیں ہے جنہ اے بندہ خوش نصیب جڑا صبح سویرے قرآن پاک دیاں دو ایتاں دی تلاوت کر لیندہ ہے، ایک خوش نصیب بندہ ہے۔ رمضان المبارک دے اندر ساتھیاں نے اپنی حیثیت دے مطابق اللہ دے اس مقدس کلام دی تلاوت کی تھی، کسی نے ایک دفعہ مکمل کیتا ہے، کسی نے دو دفعہ مکمل کیتا ہے، کسی نے ہو سکتا ہے ادھا قرآن پاک پڑھیا ہوئے۔ دعا کرو جنہ جنہ کسی نے پڑھے ہے اپنی حیثیت دے مطابق اللہ پاک کو دا پڑھنا قبول فرما لے، اور جس ترتیب نال تسا احباب نے رمضان دے اندر قرآن پڑھے اور ترتیب چھڑنی نہیں، اور تعلیم چھڑنی نہیں، اور روٹین چھڑنی نہیں۔ یہی سبق سانو رمضان دے کے گیا ہے کہ نماز بھی نہیں چھڑنی تے قرآن بھی نہیں چھڑنا۔ یہی تے تربیت سانو دے کر کے گیا ہے کہ جمیں رمضان دے اندر تسی ذوق نل شوق نل دل لگا کے اجر و ثواب دی نیت نل قرآن مجید پڑھے ہے اور پڑھتے رہے ہو، اسی طرح ہون عام مہینے دے اندر بھی اس قرآن نو جاری رکھنا ہے، ایدی تلاوت نو جاری رکھنا ہے،
پمیں کوئی ایک رکوع کیوں نہ پڑھے پڑھنا ضرور ہے تلاوت کرنی ضرور ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں کوئی بندہ اللہ پاک دے گھراں وچوں کسے گھر دے اندر مسجد دے اندر قرآن پاک دی تلاوت کر دے او دے تے سکنیت نازل ہو جاندی ہے او دے تے سکون نازل ہو جاندہ ہے فرشتے اس بندے تے سایہ فگن ہو جاندے نے اللہ دی رحمت اس بندے نو ڈھانپ لیندی ہے اور پھر اللہ تعالی اس بندے دا ذکر اپنے نوری ملائکہ فرشتیاں دے سامنے کر دینے اور ایک قرآن دی تلاوت فرمایا جڑا قرآن پڑھ دے قرآن دی تلاوت کر دے اللہ پاک تلاوت دی برکت دے نال بندے نو بن منگیاں عطا فرما دیندے نے آئیے غور کیجئے توجہ کیجئے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا قرآن بیان کر دے اللہ دا قرآن 15واں سپارہ سورت بنی اسرائیل آیت نمبر 82 فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ فرمایا کائنات دے لوگو اسی اس قرآن نو نازل کیتے شفا بنا کے نازل کیتے اسی اس قرآن نو نازل کیتے مومنہ واسطے رحمت بنا کے کیتے شفا قرآن پڑھن ملے گی رحمت قرآن پڑھن ملے گی اے نہیں بندہ گل دے اندر تویز لٹکا لوے کہ قرآن لکھے شفا مل جائے گی کوئی نہ بندہ بازو دے اندر تویز لٹکا لوے تویز بن لوے کہ شفا مل جاوے گی کوئی نہ بندہ کڑے دے اتے دم کر کے کڑا خط دے اندر پالوے کہ شفا مل جائیں گی کوئی نہ اللہ اکبر اللہ قرآن پڑھنل شفا ملے گی قرآن پڑھنل رحمت ملے گی روایت صحیح البخاری دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ فرمایا کائنات دے اندروں او بندہ بہترین بندہ ہے جڑا قرآن پڑھتا بھی ہے تے دوسرے آنوں پڑھاندہ بھی ہے جڑا قرآن سکھتا بھی ہے تے دوسرے آنوں سکھاندہ بھی ہے روایت صحیح مسلم دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقوام ویزع به آخرین
فرمایا سی قرآن دی وجہ تو نکیاں نکیاں قوماں نو اونچیاں کر چھڈنے آئے اور اسی قرآن نو نہ منن دی وجہ تو اسی بڑیاں بڑیاں نو ذلیل و رسوا کر چھڈنے آئے اللہ کو اکبر اللہ کائنات دے لوگوں آؤ اس قرآن نل پیار پالو اس قرآن نو سینے نل لگا لو اس قرآن دیاں تلاوتاں کریا کرو ہے تورات بھی منزل من اللہ ہے زبور بھی منزل من اللہ ہے انجیل بھی منزل من اللہ کوئی کتاب توہانو اصلی صورت دے اندر نظر نہیں آئے گی اگر آئے گا تے قرآن نظر آئے گا کیونکہ قرآن دا نظام اللہ تعالیٰ نے قیامت تک باقی رکھنے قرآن دا قانون اللہ تعالیٰ نے قیامت تک باقی رکھنے اور کوئی ایسی میگزین نہیں کوئی ایسی اخبار نہیں کوئی ایسی تحریر نہیں کوئی ایسا دنیا دے اندر رسالہ نہیں کوئی دنیا دی ایسی تحریر تے بک تے کتاب کوئی نہیں جنوں پڑھن نل نیکیاں مل دیا ہونے جنوں پڑھن نل اجر ملدا ہوئے تے قرآن نو پڑھن نل اجر کنہ کو ملدا ہے قرآن پڑھن نل ثواب کنہ کو ملدا ہے آپ حدیث دا مطالعہ کر لئیے روایت ترمذی دے اندر میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے من قرأ حرفا من کتاب اللہ فَلَهُ بِهِ حَسَنَةٌ وَالْحَسَنَةُ بِعَشْرِ أَمْثَالِهَا فرمایا جڑا بندہ قرآن پاک دا ایک حرف پڑھ لیندہ ہے اللہ پاک ایک حرف دے بدلے ایک نیکی نہیں دو نیکیاں نہیں تین چار پانچ نیکیاں نہیں اللہ تسی کنیاں کو نیکیاں عطا فرما دیندے ہو اگر بندہ ایک حرف پڑھ لوے فرمایا جڑا بندہ ایک حرف پڑھ لوے اللہ پاک کو نو 10 نیکیاں عطا فرما دیندے نے محبوب حرف کنوں کیا جاندہ ہے بعض کات بندہ مغالتے دے اندر لفظ نو بھی حرف کہہ دیندہ ہے میرے پیغمبر نے اس حرف دی بھی وضاحت فرما دیتی ہے روایت ترمذی دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا بندہ الف لام میم پڑھ لیندہ ہے الف حرف ولام حرف ومیم حرف فرمایا الف لام میم یہ لفظ ہے حرف نہیں ہے تین حرف جوڑ کر کے لفظ بن گیا ہے الف الگ حرف ہے لام الگ حرف ہے میم الگ حرف ہے فرمایا جڑا بندہ الف لام جڑا بندہ ہے پڑھ لیندہ ہے اللہ پاک کو دنم اعمال اندر
دین کیا عطا فرما دیندے نے دین کیا درج فرما دیندے نے اللہ کو اکبر اللہ روایت صحیح البخاری دے اندر بچہ سکول پڑھن جاوے اللہ انہوں کتاب وچ اڑکن آ جاوے سبق وچ بچہ پھول جاوے انگلش وچ بندہ تھڑک جاوے ٹیچر انہوں مار دینے ٹیچر انہوں ڈانٹ دینے تو پھول کیوں گیا ہے تو سبق چنگی طرح کیوں نہیں یاد کیتا ہے اللہ سونیا اگر قرآن پڑھتا پڑھتا بندہ تھڑک جاوے پھول جاوے اٹک جاوے اڑ جاوے اللہ سونیا تسی کتے غصے تے نہیں ہو جاندے روایت صحیح البخاری دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے ایک بندہ ماہر قرآن ہے قاری قرآن ہے قرآن نو پڑھنا جاندا ہے تلفظ دے نال تجوید دے نال قرات دے نال غنہ مد شد دے نال قواعد و ضوابط دے نال فرمایا اللہ پاک ماہر قرآن نو اپنے لکھن والے معزز فرشتیاں دے اندر شامل فرما دیں گے اللہ پاک انہوں تے اجر دین دینے جڑا ماہر قرآن ہے اور دوسرے پاسے ایک بندہ ہے انہوں پڑھن دا ذوق ہے شوق ہے لگن ہے دل دے اندر محبت ہے لیکن کچھ پڑھ لیندہ ہے کچھ اڑک جاندہ ہے کدے اینک لگا کے پڑھ لہندہ ہے کدے اینک اتار کے پڑھ لیندہ ہے کدے قرآن قریب کر کے پڑھدا ہے کچھ لفظ پڑھ لیندہ ہے کچھ لفظ اٹک جاندہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے لہو اجران اے بندہ جنوں پڑھنا تے مشکل باری ہے لیکن باوجود اس دے پڑھدا رہندا ہے فرمایا اللہ پاک انہوں دورا اجر عطا فرما دینے کچھ پڑھن دا اجر تے کچھ اڑن دا اجر ہے کچھ پڑھن دا اجر تے کچھ اٹکن دا اجر عطا فرما دینے اس واسطے نہ کیا کر عمر بہتی ہو گئی ہے قرآن دے لفظ زبان تے چڑھ دے کوئی نہیں زبان تے آندے کوئی نہیں پڑھیا کر ذوق نالے پڑھیا کر شوق نالے پڑھیا کر محبت دے نال اللہ دے قرآن نو فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ فرمایا قرآن پڑھیں گا تے شفا ملے گی قرآن پڑھیں گا تے رحمت حاصل ہو جائے گی روایت صحیح البخاری دے اندر میری اور تواڈی اماں جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے اذا کان اشتکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام جدوں بیمار ہو جاندے جدوں طبیعت بوجھل ہو جاندی قرآن دی آخری سورتاں معوذتین سورۃ الفلق اور سورۃ الناس انہوں قرآن دیا سورتاں پڑھ کر کے اپنے اوپر دم فرما لیا کر دے اپنے جسم
دم تے دم فرما لیا کر دے اللہ پاک دم دی وجہ تو محبوب نو شفا عطا فرما دیں دے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ قرآن پڑھیا کرو تے شفاواں حاصل کریا کرو بعض کات انج ہوندا ہے بندہ رات نو سون جاندا ہے صبح سویرے اٹھ کر کے ویکھدا ہے اوندے کچھ کپڑے کٹے ہوندے نے اوندے کپڑیاں تے خون دے چھینٹے لگے ہوندے نے یا گھر دے اندر گوشت دے چھوٹے چھوٹے ٹکڑے موجود ہوندے نے یا جادو دا اثر ہو جاندا ہے شیاطین دا جنات دا اثر ہو جاندا ہے روایت صحیح البخاری دے اندر میرے پیغمبر نے قرآنی علاج دسیا ہے قرآنی نسخہ دسیا اینا چیزاں دے خلواز دے فرمایا کائنات دے لوگوں اپنے گھرانوں قبرستان نہ بنایا کرو اپنے گھران دے اندر قرآن دی تلاوت کریا کرو اور اگے فرمایا جس گھر دے اندر سورۃ البقرہ دی تلاوت کی جان دیئے پہلا سپارہ بھی سورۃ البقرہ ہے دوسرے سپارے دے اندر بھی سورۃ البقرہ ہے تیسرے سپارے دے نصف تک سورۃ البقرہ ہے اڈائی سپارے اندی سورت ہے انہوں تھوڑا تھوڑا کر کے بھی پڑھ لیا جا سکتا ہے فرمایا جس گھر دے اندر سورۃ البقرہ دی تلاوت کی جائے اللہ پاک اس گھر دے اندر شیاطین دا اثر جنات دا اثر جادو ٹونے دا اثر اللہ اس قرآن دی ایک سورت دی تلاوت دی برکت نال ختم کر چھڑ دینے اس واسطے آئیے قرآن نال محبت کیجئے اور پھر قرآن دنیا دے اندر جننے بھی ساتھ نے جننے بھی دوست نے جننے بھی عزیز و اقارب اور جننے بھی دنیا دے اندر رشتے نے اس سارے چھٹ جاندے نے عارضی نے قرآن ایک ایسا رشتہ ہے جڑا بندے نو چھوڑ دا نہیں قبر وچ بھی نال جاندہ ہے خاصر وچ بھی نال ہی کھڑا ہو جاندہ ہے ترمذی دی روایت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک جنازہ آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خدا جنازہ پڑھا کے قبرستان وی نال آپ تشریف لے گئے اور پھر قبر دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرما ہوئے آپ اتر کر کے اس میت نو قبر دے اندر بھی آپ اتاریا اور بعد دے اندر دعا بھی آپ فرمائی اور پھر بعد دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ اللہ پاک اس بندے تے رحم فرمائے اے دے اندر دو خوبیاں پائیاں جاندیاں سن اے بندہ بڑا نرم دل انسان سی نرم دل اے بندہ بڑا نرم دل انسان سی اور فرمایا ایک کثرت دنال قرآن پڑھن والا بندہ سی کثرت دنال قرآن پڑھن والا بندہ سی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی ہوتا احترام کیتا ہے جڑا قرآن کثرت نال پڑھ دے ہوتا محبوب ہی احترام کرتا ہے اور دنیا دے اندر ایک پاسے ایک بچہ سکول پڑھن واسطے جاندہ ہے ہوتا یونیفارم بھی بہترین ہے اور سکول چھوڑن واسطے بہترین گڈی دا انتظام کیتا جاندہ ہے
اچھے کھانے دا انتظام کیتا جاندا ہے اور پھر او دا دنیا دے اندر تے فائدہ ہو سکتا ہے، آخرت دے اندر کوئی فائدہ نہیں۔ تے دوسری طرف ایک بچہ، ایک طالب علم اپنے گھروں نکل دے قرآن پڑھن واسطے، چاج دا کھان واسطے کھانا موجود نہیں، چاج دا لباس موجود نہیں، اور پھر جدوں گھروں نکل دے آسمان تو آواز آندی ہے، اے میرے نوری ملائکہ جلدی کرو، ایک قرآن پڑھن واسطے نکلے ہے، اے دے پیر زمین تے نہیں لگنے چاہی دے، اے دے پیراں تھلے اپنے رحمت والے نورانی پر بچھا دیو۔ ایک گھروں نکلے ہے تے آسمانہ تو نورانی ملائکہ اے تے نیچے پر بچھا دین دینے۔ ایک ہے قرآن دی عظمت اور قرآن دی تعلیم دا فرق۔ آئیے غور کیجئے، توجہ کیجئے، میرے اور تمہارے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، جڑا بندہ آیت الکرسی دی تلاوت کر دے، اللہ پاک دے نورانی ملائکہ او دے گھر دی نگرانی کر دینے تے پیرا دین دینے، او دے سامان دی حفاظت دیا ذمہ داریاں، اللہ پاک اپنے فرشتیاں دی لگا دین دینے۔ آیت الکرسی رات نو سون لگیا پڑھیا کرو، اور آیت الکرسی پڑھ کے اپنے گھر دے اندر تے سامان تے بھوک ماریا کرو، تاکہ تو اڈے سامان دیا کی حفاظت آئے، اللہ دے نورانی ملائکہ کریا کرنے۔ اللہ خو اکبر اللہ، ایک بندے نے گال سنائیے کہ ایک بندے دا معمول سی، ہر روزانہ آیت الکرسی رات نو پڑھیا کر دے سن بزرگ سن وڈیرے۔ اللہ خو اکبر اللہ، تے نال دے گوانڈی کہن لگے، تُسی کوئی گارڈ رکھیا ہے، تُسی کوئی سکوٹی گارڈ رکھیا ہے، تُسی کوئی ملازم رکھیا ہے، سانو انج محسوس ہوندہ ہے جی میں ساری رات ایک بندہ تلوار پکڑ کر کے پیرا دیندہ ہے۔ وہ کہندہ ہے میں کوئی ملازم نہیں رکھیا ہے، میں کوئی گارڈ نہیں رکھیا ہے، میں قرآن دی ایک آیت الکرسی ہے، وہ دی تلاوت کر کے سونا گائے، میں کدی بھی آیت الکرسی تو بغیر نہیں ستا ہے۔ وہ اندنے ایک ہوئی وجہ ہے، اے آیت الکرسی دی برکت نالے تیرے سامان دیا کی حفاظت آئے، اللہ دے نورانی ملائکہ پہ کر دینے، تیرے گاردیاں ڈیوٹیاں تے نگرانی آئے، اللہ دے نورانی ملائکہ پہ کر دینے۔ اللہ خو اکبر اللہ، روایت ابو داؤد دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ان سورتن فی القرآن سلاسون آیا شفاعت لرجل حتی غفر له وہی تبارک الذی بیدہ الملک۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جڑا بندہ قرآن دی ایک سورت ہے وہ دیا 30 آیتاں نے، جڑا بندہ سورت پڑھ لندہ ہے اور ایک قرآن دی سورت اپنے پڑھن والے واسطے سفارش کرے گی، وہ دی سفارش من کی تی اللہ تعالی بندہ
بندے دے گناہاں نو معاف فرما دین گے او سورت دا نام سورت الملک ہے 29ویں سپارے دی پہلی سورت ہے فرمایا تبارک الذی بیدہ الملک وهو علی کل شیء قدیر اس سورہ ملک دی تلاوت کریا کرو رات نو سون لگیا سورہ ملک دی تلاوت کر کے سویا کر پھر قرآن دی سورت تیرے آنکھ وچ سفارش کرے گی پھر دی سفارش منی جائے گی اللہ دی سفارش من کر کے اپنے بندے نو معاف فرما دیں گے جنت دا داخلہ تا فرما دیں گے روایت صحیح مسلم دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من حافظ 10 آیات من اول سورۃ الکہف اسم من الدجال فرمایا جڑا بندہ سورۃ الکہف دیا ہے پہلیاں 10 آیتاں یاد کر لیندہ ہے اور پھر ہر روزانہ ان آیتاں دی تلاوت کردہ ہے اللہ پاک انہوں دجال دے فتنے کولوں محفوظ فرما لینگے روایت صحیح البخاری دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ سورہ اخلاص دی تلاوت ایک دفعہ کر لیندہ ہے اللہ پاک انہوں 10 سپاریاں دا اجر عطا فرما دیندے جڑا بندہ 2 دفعہ قل هو اللہ دی تلاوت کر لیندہ ہے اللہ پاک انہوں 20 سپاریاں دا اجر عطا فرما دیندے اور جڑا بندہ قرآن پاک دی اس سورت دی تلاوت 3 دفعہ کر لیندہ ہے فرمایا اللہ پاک پورے قرآن دا اجر عطا فرما دیندے روایت ترمذی دے اندر ایک بندہ ہے مدینہ منورہ دیا گلیاں دے اندر چلدا پھردا ہے نالے قل هو اللہ پڑھدا جاندا ہے نالے سورہ اخلاص دی تلاوت کردا جاندا ہے نبی پاک علیہ السلام نے سنیا ہے فرماندے نے واجبت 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 3 دفعہ آپ نے فرمایا واجبت حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ عرض کر دینے مبہوم تسی سن کر کے 3 دفعہ واجبت فرمایا ادا کی مطلب فرمایا ابو ہریرہ او بندہ قرآن دی تلاوت کردہ جاندہ ہے قل هو اللہ پڑھتا جاندہ ہے اللہ پاک نو انہا پیارا لگا ہے اللہ پاک نے دیتے جنت نو واجب کر چھڑیا ہے اللہ پاک نے دیتے جنت نو واجب کر دیتا ہے انج سمجھ لو سورہ اخلاص جنت دا ٹکٹ ہے جنت دا ٹکٹ ہے اللہ کو اکبر اللہ مسند احمد دے اندر روایت ہے فرمان دینے جڑا بندہ قرآن دی اے سورہ قل هو اللہ پڑھتا پڑھتا ہے 10 دفعہ دی تلاوت کر لیندہ ہے اللہ پاک جنت دے اندر دمقل تعمیر فرما دینے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ عرض کر دینے محبوب انجت میں کلا جنت دے اندر اپنے ہی محل بنا لوانگا قل هو اللہ پڑھ پڑھ کے فرمان دینے عمر تم پڑھدا پڑھدا تھک جائیں گا پر اللہ گھر بناندہ بناندہ کدی نہیں تھکے گا اللہ
اللہ اکبر اللہ فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ ما هو شفاء ورحمة للمؤمنين فرمایا قرآن پڑھو قرآن پڑھن دے نال شفا بھی ملے گی تے اللہ دی رحمت دے حقدار بھی بن جاؤ گے تے جنہوں شفا مل جائے اللہ دی رحمت حاصل ہو جائے وہ بندہ دنیا دے اندر بھی کامیاب ہو جاندہ ہے آخرت دے اندر بھی کامیاب ہو جاندہ ہے دعا کرو اللہ سنو قرآن نال محبت سچی سچی نصیب فرمائے صحیح البخاری دی روایت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سید عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے ایک جگہ تے قافلہ بھیجیا تے قافلے دا ایک بندے نو امیر بنا دیتا تے جدو نماز دا ٹائم ہو جاندہ وہ قافلے والا امیر سارے انہوں نماز پڑھایا کردہ پھر انہاں دا معمول ایسی کہ ہر رکعت دے اندر قل ہو واللہ دی تلاوت کریا کر دے ہر رکعت دے اندر ہر سورت دے نال سورہ اخلاص ملایا کر دے ساتھیہ نے دسیا محبوب وہ انج قل ہو واللہ پڑھ دے ہر رکعت دے اندر ہر سورت دے نال فرمایا انہوں پوچھو کیوں پڑھ دے جی محبوب پوچھ کے آئیا وہ کہندے اس صورت نال میں نو محبت دے پیارے میں تا پڑھنا وا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اخبروہو ان اللہ یحبہو انہوں کہہ دیو اگر تو اس صورت نال پیار کرنا ہے پھر اللہ بھی تیرے نال محبت کر دینے صحیح البخاری دی روایت ہے مسجد قباء دے اندر نا ایک انصاری صحابی نو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام مقرر فرما دیتا دعا کرو جنہ مسجد قباء نہیں ویکھی اللہ ویکھن دی توفیق عطا فرمائے جنہ ویکھی اللہ بار بار وکھائے مکہ بھی وکھاوے تے مدینہ بھی وکھاوے ان پابندیاں کھل گئیاں نے دعا کرو اللہ پاک سارا دا سبب لگا دے تے انصاری صحابی وہ بھی انہاں دا معمول ہے سی ہر رکعت دے اندر سورہ اخلاص پڑھیا کر دے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو گئے نا انہاں کہا محبوب امام صاحب اس طرح ہر صورت ہر رکعت دے نال ہر صورت دے نال سورہ اخلاص تلاوت کر دے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پوچھیا عرض کر دے نے محبوب اے دے اندر اللہ دی توحید بڑی ہے تے میرا دل نہیں کردہ چھڑنو تے میں اس صورت نو چھڑ نہیں سکدا میرا اس صورت نال پیار محبت ہے تے میں ہر رکعت اندر ہر صورت نال صورت اخلاص نام ملاواں تے مینوں سکون نہیں ہوندا تے میں اس واسطے پڑھنا کہ توحید بیان ہوئی ہے تے محبت بھی ہے تے انہوں صورت نو میں چھاڑ بھی نہیں سکدا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حبکا ایہا ادخلک الجنہ فرمایا انہوں فرمایا سی کہ تو محبت کرنا ہے تے اللہ بھی تیرے نال محبت کر دینے ایتھے فرمایا حبکا ایہا ادخلک الجنہ فرمایا سورت اخلاص دی محبت تینو اللہ دی جنت وچ لے جائے گی سورت اخلاص دی محبت تینو جنت دے اندر لے جائے گی عظمت مقام والی اللہ دی کلام پڑھن والے نو بڑے پاون گے انعام عظمت مقام والی اللہ دی کلام پڑھن والے نو بڑے پاون گے انعام دنیا تو انوکھی کلام الہی دنیا تو انوکھی کلام الہی تلاوت دی مولا سچ خود فرمائیے نبی سونے انہوں پڑھن تے پڑھان پڑھن والے انہوں بڑے پاون گے انعام
صحابہ بھی شوق نال پڑھتے پڑھاوندے اے دس ہوئے حکمت عمل کماوندے دلوں تے بجانو اولے آئے سی ایمان پڑھن والے نو بڑے پاون گے انعام مسلمانوں اے دن الپیار تو سی پاؤ جی چھڑو موبائل چھڑو فیس بک واٹس اپ ساریاں چیزانوں چھڑو قرآن آلے پاسے آؤ مسلمانوں اے دن الپیار تو سی پاؤ جی پڑھو تے پڑھاؤ حق اس دے عطاؤ جی اجر تے ثواب دے سی مولا رحمان پڑھن والے نو بڑے پاون گے انعام عظمت مقام والی اللہ دی کلام پڑھن والے نو بڑے پاون گے انعام پڑھو گے قرآن ملے اجر ضروری ہے ایک حرفوں داسنے کی پاؤ مزدوری ہے پڑھو قرآن ملے اجر ضروری ہے ایک حرفوں داسنے کی پاؤ مزدوری ہے اجر تے ثواب دے سی مولا رحمان سورت انعام وچ آیا اللہ دا بیان پڑھن والے نو بڑے پاون گے انعام مزدوری تو علاوہ اپنا فضل عطاوے گا جملہ بڑا قیمتی ہے توجہ طلب قیمتی جملہ اللہ کو اکبر مزدوری تو علاوہ اپنا فضل عطاوے گا مزدوری تو علاوہ اپنا فضل عطاوے گا قل ہو واللہ 10 ثواب 10 سپارے بناوے گا مزدوری تو علاوہ اپنا فضل عطاوے گا قل ہو واللہ 10 ثواب 10 سپارے بناوے گا اور کئی نعمتاں دا کیتا ہے اعلان پڑھن والے نو بڑے پاون گے انعام عظمت مقام والی اللہ دی کلام پڑھن والے نو بڑے پاون گے انعام میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا روایت ترمذی دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ صبح سویرے سورۃ الحشر دی آخری آیتاں دی تلاوت کر لیندا ہے فرمایا شام تک 70,000 فرشتے دی مغفرت واسطے دعاواں کر دے رہندے نے اگر بندہ شام تو پہلے مر جائے گا وہ بندہ شہید لکھیا جائے گا میرے پیغمبر صحیح مسلم دی روایت ہے حضرت جبریل علیہ السلام بھی کول بیٹھنے تے انج آسمان والے میرے پیغمبر نے نگاہاں اٹھائیاں انج زوردار آواز آئی اللہ کو اکبر اللہ حضرت جبریل کہندے نے محبوب ہے آج آسمان داؤں دروازہ کھلیا ہے جڑا آج تم پہلے قدیمی نہیں کھلیا ہے آج آسمان تو فرشتہ نازل ہویا ہے جڑا آج تم پہلے قدیمی نہیں آیا ہے فرشتہ آیا میرے پیغمبر علیہ السلام دے کولے کر کے سلام کیتا ہے
اور عرض کردہ ہے ابشر بنورین محبوب خوش ہو جاؤں تو اٹھے واسطے خوش خبری ہے دو نور اللہ دی طرف دو نور لے کر کے آیا وائے ایک سورۃ الفاتحہ ہے اور دوسرا نور سورۃ البقرہ دیا آخری آیتانے اور میرے پیغمبر فرمان دینے روایت بخاری دے اندر جڑا بندہ رات نو سون لگیا ہے قرآن دیا ہے ایتاں پڑھدا گئے سورۃ البقرہ دیا آخری ایتاں دی تلاوت کردا گئے فرمایا ہر آفت کولوں اللہ پاک بندے نو محفوظ فرما لیندے نے ہر آفت واسطے کفتاغو اے دو ایتاں کافی ہو جاندیا نے اللہ کو اکبر اللہ فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ قرآن پڑھنال شفا ملے گی قرآن پڑھنال رحمت ملے گی اور جڑا بندہ قرآن پڑھتا گئے اللہ پاک دے نورانی ملائکہ آسمان تو زمین تے اتران دینے اللہ دے نورانی ملائکہ دا بھی نزول ہو جاندہ گئے حضرت عسید بن خزیر رضی اللہ تعالیٰ عنہ مسلم دی روایت رات دا ٹائم تے قرآن دی تلاوت کر دے انجاز منہ پل ویخ دینے صاحبان نظر آئے روشن چراغ تے کندیلہ نظر آئے کول گھوڑا بنیا کھویا گئے گھوڑا بدکن لگ پیا کول یحییٰ نامی بچہ ستا کھویا گئے قرآن دی تلاوت نو روک دینے روشن کندیلہ آسمان وال چڑھ دیا نظر آئیا گھوڑا بھی روک کر کے کھڑا کو جاندہ گئے پھر تلاوت کر دینے تے وہ منظر پیش آیا ہے پھر قرآن دی تلاوت روک دینے صبح خوندیت نبی پاک علیہ السلام نو سارا منظر بیان کر دینے آپ فرمان دینے اے عسید او جڑا آسمانہ تے صاحبان کندیلہ روشن چراغ نظر آئے او روشن چراغ نہیں سانے او کندیلہ نہیں سانے او صاحبان نہیں سانے او اللہ دے نورائنی ملائکہ تیری تلاوت سنن واسطے آئے سانے اللہ دے فرشتے تلاوت سنن واسطے آئے سانے انہیں فرشتے آئے سانے اگر تو قرآن پڑھدا رہندا صبح کو جاندی لوگ اپنیاں اکھاں نال فرشتیاں نو ویکھ لیندے انہیں فرشتے آئے سن پتہ لگیا کہ قرآن پڑھن نال اللہ دے فرشتیاں دا بھی نزول ہوندا ہے اور ایک مقام تے فرمایا 14واں سپارہ سورۃ الحجر فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ فرمایا اس قرآن نو نازل بھی اسی کیتا ہے اور ادھی حفاظت بھی اسی کرانگے اور کسے چیز دی حفاظت دا ذمہ کوئی پنڈ دا نمبردار اٹھاندے چیئرمین اٹھاندے بڑا آدمی اٹھاندے پنڈ دا وڈیرہ اٹھاندے اور قرآن دی عظمت اور شان دے اندر ایک فرق ہے کہ قرآن دی حفاظت دا ذمہ خود عرش والے رب نے اٹھایا ہے فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اس قرآن نو نازل بھی اسی کیتا ہے ادھی حفاظت بھی اسی خود کرانگے دسوئے والیوں یہی وجہ ہے پورا قرآن تے دور دی بات ہے قرآن دیا 7 منزلہ نے آج تک کوئی ایک منزل بھی بدل نہ سکیا قرآن مجید دے 30 سپارے نے
کوئی ایک سپارہ بھی بدل نہ سکیا قرآن مجید دیا 114 سورتاں نے کوئی ایک سورت بھی بدل نہ سکیا قرآن مجید دیا 6638 آیتاں نے کوئی ایک آیت بھی بدل نہ سکیا قرآن مجید دے 540 رکوع نے کوئی ایک رکوع بھی بدل نہ سکیا قرآن مجید دے 15 سجدے نے کوئی ایک سجدہ بھی بدل نہ سکیا قرآن مجید دیا 53,223 زبرانے کوئی ایک زبر بھی بدل نہ سکیا قرآن مجید دیا 39,569 زیرانے کوئی ایک زیر بھی بدل نہ سکیا قرآن مجید دیا 8,804 پیشانے کوئی ایک پیش بھی بدل نہ سکیا قرآن مجید دیا 1,274 شتانے کوئی ایک شت بھی بدل نہ سکیا قرآن مجید دیا 1,771 مدانے کوئی ایک مد بھی بدل نہ سکیا قرآن مجید دے 3,23,760 حروف نے کوئی ایک حرف بھی بدل نہ سکیا قرآن مجید دے 10,05,684 نکتے نے کوئی ایک نکتہ بھی بدل نہ سکیا فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اور قرآن پاک اندر اللہ پاک نے 70,000 علم بیان فرمائے کاتبان وحی دی تعداد 40 ہے اور محدثین اور مجتہدین نے 1 کروڑ قرآن دے اندروں استنباط حاصل کیتا ہے 10,000 صحابہ قرآن دے حافظ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قرآن پڑھن والے شاگرد دی تعداد 1,00,000 سی فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اس قرآن نو نازل بھی اسی کیتا ہے ایدی حفاظت بھی اسی کرنے ہیں اللہ پاک کو دعا ہے اللہ پاک میرے سمے سنو سارے انو قرآن نو کسرت دینال پڑھن دی تلاوت کرن دی توفیق عطا فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین